بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد و آل محمد۔ درود شریف تے توں صحیح پڑھیا نہیں، تھوڑا اپنے ول کر۔ اللہم صل علی۔ ذرا چوڑا کر۔ چل بس کر ہن، پھڑا پھڑا۔ ایہہ جی اک کھولا ای اسیں کڈھیا تے بس ہو گئی اے۔ اصل کم تے چاند گھمن صاحب دا اے۔ ایہہ ایہناں نے امروداں دی لین لائی تے ہن جامنواں دی اک لین لان لگے آں۔ اوہ اینڈ والا وڈا بوٹا جامنو دا اے، وچ اک شتوتاں دا۔ ایہہ ساڈا ماموں جی دا گھر اے، اوہدی باہر والی سائیڈ تے لا رہے آں۔ تے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ کوئی بندہ بوٹا لا رہیا اے تے قیامت آئیے اوہ اوہنوں کمپلیٹ کرے، یعنی کہ اینا ثواب دا کم اے۔ تے رمضان چ اسیں روزے دی حالت چ لا رہے آں، اللہ پاک قبول کرے۔ تے ایہدے نال کل مخلوق دا بھلا اے، چرند پرند، انسان، جانور سب کھاندے نیں۔ تے خان صاحب نے تے ہورے لانے نیں کہ نہیں، اسیں جتھے تک ہو سکیا لاواں گے۔ تے اک بوٹا، ہالے پنج ست ہور ایس لین چ لانے نیں سامنے، تاکہ گھر چ وی چھاں ہوئے تے پھل وی ہوئے۔ اینے چ بس ہو گئی اے۔ چلو فیر وی لانے آں، ٹھیک اے۔ السلام علیکم، اللہ حافظ۔ ایہہ دوسرے بوٹے واسطے جگہ کھودی جا رہی۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ تے اینا گھاہ ایہدے نال جامنو تے لگا تے ایہہ نہیں پٹنا؟ گھاہ چ نا سیفٹی، جانور جونور نہیں کھاندے۔ اچھا، ایہہ ویڈیو بنان دا مقصد ایہہ وے کہ سارے جیہڑے نا بھرا اپنے اپنے پنڈاں دے وچ، آلے دوالے شہراں، جتھے کوئی جگہ اے اوتھے جنے ہو سکدے نیں 5، 7، 10، 20 بوٹے لاؤ۔ میں جدوں فیصل آباد ساں تے میں تے ملک عمیر نے، ساہیوال دا میرا یار اے، انسپکٹر کوآپریٹو سوسائٹیز ملک عمیر، اسیں جا کے فیصل آباد گٹ والے جیہڑا نا سرکاری نرسری توں 10-10 روپے دے بوٹے لیاندے ہن، 115 امباں دے، جامنواں دے، امروداں دے، شتوتاں دے، ناراں دے، ٹاہلیاں دے۔ اوہ لیا کے اسیں کوآپریٹو کالج فیصل آباد لائے ہن۔ کوآپریٹو کالج فیصل آباد دے دوواں پاسے جیہڑا نا، دوواں پاسے کی، چاراں پاسے فیکٹریاں نیں جیہڑیاں گندا دھواں چھڈدیاں نیں تے گندا پانی چھڈدیاں نیں۔ فیصل آباد دا کوئی یار اے تے اوہدے کولوں میں پچھنا چاہواں گا کہ جدن دیاں فیکٹریاں بند ہوئیاں نیں، فیصل آباد دی فضا چ کنا فرق آیا اے؟ خاص طور تے جیہڑا احسان عالم، اوہدے کولوں پچھاں گا تے اوہ دسے۔ اور اس توں علاوہ ایس ویڈیو بنان دا مقصد کوئی ایفیشنسی مارنا نہیں، مقصد ایہہ وے کہ سارے بھرا جیہڑا نا اپنا اپنا حصہ پان۔ گورنمنٹ نے تے چلو جیہڑے لانے نیں یا نہیں لانے، پر اسیں لائیے، کیونکہ ساڈے ملک دے وچ شجرکاری دی بڑی ضرورت اے اور ایہہ بڑا نیکی دا کم اے، صدقہ جاریہ اے۔ ٹھیک اے، السلام علیکم۔